جدو آنی نا لبیک دی حکومت ماں پیو دا گستاخ کوئی نہیں رہنا. اس صحابی نے کی پوچھا, انہیں کہا حضور ہے میرا پیو مال منگدا, تے حضور نے فرمایا تو ہی تے تیرا مال تیرے پیو دا, تیرا کچھ بھی کوئی نہیں. ہوں اتنے بھی اولڈ ہاؤس بنن لگ پے, پیو نو لوگ جمع کرا دیں گے, کیونکہ ہماری زندگی کے اندر خلل آتا ہے. جی پیو راتی دوائی مانگ بیٹھے, او پترا دوائی دے میری شوگر لو ہو گئی, ہوں پتر ستیا بچارا دی نیند خلل آ جائے. یہ وہی پیو ہے جنہیں نہ رات ویکھی نہ دن ویکھی, تینوں موڈے تے چاہ کے لگا پھر آج پیو بڈھا ہو گیا, تیرے کو ٹائم ہی کوئی. ماں پیو دی خدمت کرو, پیسے ہی پیسے, اس طرح استان. ماں پیو دی آمد تو بعد کیڑا مولوی پیر دعا کرے گا جے تواڈے حالات صحیح ہو جان. ہاں جے چاہندے ہو حالات صحیح ہون تے ماں پیو دے پیر جا کے دھو کے پیو, انہاں دی خدمت کرو. دوسرے دن ویکھنا تواڈے حالات ٹھیک نہ ہوئے, مینوں نہ پلنا آ گئے. اللہ نے اپنی عبادت تو بعد کیوں جی وقضى ربک الا تعبدوا الا اياه, فرمایا اللہ نے یہ فیصلہ فرما دیا تمہارے رب نے کہ اس کے علاوہ کسی کی عبادت نہیں. اور ساتھ ہی اپنی عبادت کے بعد فرمایا وبالوالدین احسانا, خالق اور مالک ہو کے اپنی عبادت تو بعد ماں باپ دے نال حسن سلوک دا انہیں ذکر فرمایا. فرمایا تیرے ہوندے انہاں وچ ایک بڈھا ہو جائے یا دوویں بڈھے ہو جان تے بڑھاپا خود بہت بڑی بیماری ہے جدا حضور نے فرمایا علاج کوئی نہیں. وہی باپ جڑا اپنے پتر نوں اچھی گل نہیں کردا, جدوں بڑھاپا بڈھا ہو جاندا او دے واسطے چ نہیں ہوندا. جڑا اپنے پتراں واسطے سارا کچھ کردا آج کیوں غصے ہوندا, او دے واسطے چ نہیں رہیا. اللہ فرماتا ہے جب ہم عمر دیتے ہیں تو پھر اس کی ہر چیز کو کمی کرنا شروع کر دیتے, او دا قد بھی گھٹنا شروع ہو جاندا, او دا ذہن بھی کم ہونا شروع ہو جاندا, او دے گردے دے وچ مسئلے پیدا, گھٹنے وچ بھی مسئلے پیدا ہو جان. فرمایا دوویں بڈھے ہو جان یا ایک بڈھا ہو جائے تو پھر کی انہاں نوں ڈانٹنا ہے. جے ایک واری روٹی نہیں کھاندے تو 10 واری دے انہاں نوں. جی ابا جی کھاندے جے نہیں کھاندے تو کمینیا, تو جو بچہ سی تو 1000 واری نہ کردا سی, تیری ماں تے تینوں کھوا کے راندی سی. اج ماں نہیں کھاندی تے دوسری واری کہندا رکھ دیو. ہن کی پکائیے اور انہاں واسطے, زہر پکائیے اور انہاں واسطے. تینوں ماں زہر پواندی سی, اج تو ماں تے پیو دے بارے کہنا جی زہر پکائیے, گھر وچ یہی پکیا انہاں نوں دے, نہیں تو اور پکا لاکھ واری انہاں دی منتاں کر, ابا جی کھا لو. ہاں جی ماں پیو دیاں نافرمانیاں تو باز آ جاؤ. اللہ نے کی فرمایا فلا تقل لهما اف, فرمایا جدو بڈھے ہو جان انہاں نوں گال کڈنی ہے, ڈانٹنا در کنارے چوں بھی نہیں کرنی انہاں دے سامنے. یا اللہ جی زبانی کچھ نہ کہیے تے اکھاں کڈ سکدے ہاں, فرمایا نہیں ولا تنہرهما, اکھاں کڈ کے بھی ماں پیو دی طرف ویکھنے دی اجازت کوئی نہیں. تے فرمایا وقل لهما قولا کریما, جدوں بھی انہاں نال گل کر تے سونی گل کر. انہاں